راجا عاقب صاحب آپ کی نظر ہے اساں شرابی اساں آوارا تیرے نکھیڑے دے باد تھے آئے اساں چواتی کولو انگارا تیرے نکھیڑے دے باد تھے آئے اساں اندھارا تیرے نکھیڑے دے اساں شراب اساں آوارا تیرے نکھیڑے دے باد تھے عاقب صاحب آپ کی نظر جناب ایڈے نکھیڑے دے باد کیا تھے ایڈے نکھیڑے دے باد کیا نقل گزری ہے داستان تک فقط ایا سن جو بے سہارا تیرے نکھیڑے دے باد تھے اساں شراب اساں آوارا تیرے نکھیڑے دے باد تھے جب نظارا تے
राजा साहब कीमती तू असा नकारा ते लिखे شراب